حالات سدا ایک جیسے نہیں رہندے۔ آج اگر بیماری ہے، کل رب العالمین صحت عطا کرن تے قادر نے۔ آج اگر دکھ ہے، اللہ انہاں دکھاں نو سکھاں اندر تبدیل کرن تے قادر نے۔ آج اگر پریشان ہے، کل رب العالمین انہاں پریشانیاں نو آسانیاں اندر تبدیل کرن تے قادر نے۔ یعنی سدا حالات ایک جیسے نہیں رہندے۔ مومن بندہ جیڑا ہے، مومن گھاٹے چ نہیں رہندا، ہمیشہ قرآن پاک دا مطالعہ فرما لو، نبی پاک علیہ السلام دی احادیث مبارکہ دا مطالعہ فرما لو، مومن کدی گھاٹے چ نہیں رہندا۔ دکھ ہوئے، سکھ ہوئے، امیری ہوئے، فقیری ہوئے، تنگی ہوئے، آسانی ہوئے، مومن دیاں ہمیشہ دو کیفیتاں رہندیاں نے، جو میرے ذمے دوستاں نے عنوان لگایا۔ دو کیفیتاں انسان دیاں رہندیاں نے، یا پریشانی آزمائش، یا آزمائش جو نکل دے، یعنی یا خوشی ہے یا غمی ہے۔ مومن دا اللہ ذوالجلال نے ستارہ ایسا بلند رکھے ہے کہ انہوں خوشی آئے تے اللہ دا شکریہ ادا کر دے، تے جے تکلیف آ جائے، ازمائش آ جائے تے اللہ دی رضا واسطے صبر کر دے۔ ہن رحمان دا فیصلہ تے اعلان کیے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم، یعنی مومن دعا کرو ہاں اللہ سانو مومن بنا دے۔ ایدی ڈبلنگ ختم کروایا، کوشش کو اگر کوئی چل دی سادہ انہوں کر دیو، سادہ آواز سمجھ آئے۔ اللہ ذوالجلال فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم۔ نیڑے نیڑے نہیں ہو جاندے، تھوڑے تھوڑے قریب ہو جاؤ۔ ماشاءاللہ علماء کثیر تعداد اندر تشریف فرمانے، مولانا محمد حنیف عاجز حفظہ اللہ، محترم سلفی صاحب، مولانا شبیر صاحب اور دیگر ماشاءاللہ علماء کرام الحمدللہ تشریف فرمانے تے لاگے لاگے میرا خیال مولویاں تو دور نہیں ہٹنا چاہیے، مولویاں دے لاگے لاگے بہن دی کوشش کرنی چاہیے۔ دعا فرماؤ اللہ ساڑی سب دی حاضری اپنے دربار اندر قبول فرمائے۔ میں بڑے اختصار نہ چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ یعنی مومن بندہ اگر اللہ ذوالجلال دی طرفوں رحمت ہوندی ہے، مہربانی ہوندی ہے، اللہ دا شکریہ ادا کردا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کرو گے میں رحمت دے دروازے ہی کھول چھڑاں گا۔ سبحان اللہ۔ لا ان شکرتم لا ازیدنکم، میں اپنی رحمتاں دی بارشاں نازل فرما دیاں گا۔ اور اگر مومن بندہ اے دے تے کوئی امتحان ہوندا، اے دے واسطے کوئی پریشانی تے مصیبت آ جاندی ہے، اللہ دی طرفوں کوئی آزمائش آ جاندی ہے، اے بندہ اللہ دی رضا واسطے صبر کردہ، اپنے اللہ دی رضا تے راضی رہندہ۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے اللہ ذوالجلال دا وعدہ میرے کول صبر دے بدلے سوائے جنت دے ہور شے کوئی نہیں۔ ہن تسی اندازہ فرماؤ کہ بندہ صبر نہ بھی کرے، مثال دے طور تے خدا نخواستہ کوئی امتحان آ گیا ہے، کوئی اپنا پیارا جدا ہو گیا ہے، تے بندہ روئے توئے بے صبری دا مظاہرہ کرے، وال پٹے اور جناب اپنا گریبان چاک کرے، کپڑے پھاڑے، تے کنہ کو چر کرے گا، بالآخر تے صبر کرنا ہی پینا ہے۔ کوئی پیارا جدا ہو گیا اور رویا تو ہیں تے بے صبری کیتے ہیں، کدی کوئی مڑ کے واپس آیا کدی آئے ہی نہیں، ہویا مدتاں مڑ کوئی آیا نہیں، ہویا مدتاں مڑ کوئی آیا نہیں، پھیرا پھر وطنہ وال پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ میرے بھائی صبر ایسی عظیم نعمت ہے، اگر خدا نخواستہ کوئی امتحان آیا، پریشانی آئی، بلکہ ایک دن کائنات امام علیہ السلام آپ تشریف لے جا رہے ہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دی نگاہ نبوت پہ ایک بی بی قبر دے سرانے بیٹھی ہے، روئی جان دیئے، بے صبری دا مظاہرہ کر دیئے پہ پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ فرماندے نے بی بی صبر کر، اللہ دی رضا تے راضی رہ، اور فیصلہ بادیو ایک گل میں کہا کرنا وہاں، اے صبر دے لفظ حرف تے بڑے مختصر نے، صرف 3 حرف نے، صبر دے سواد، وہ تو انہوں بھی کچھ چیتا ہے کہ نہیں، تو تسی بھی یاد رکھیا کرو، سواد با را، 3 حرف نے صبر دے، 3 حرف نے صبر دے، ایک کہنا بڑا سوکھا ہے پر کرنا بڑا اوکھا ہے۔ یہ دعا کریا کر، اللہ کسے نو کسے امتحان چ نہ مبتلا کر دے، اللہ کسے ازمائش اندر مبتلا نہ کرے۔ اے 3 حرف نے صبر دے، سونے ہو ایک کہنے بڑے سوکھے نے، ایک کرنا بڑا اوکھا ہے۔ ایک بندہ او دا باپ فوت ہو گیا، او دے سر تو او دا سایہ اٹھ گیا، او دے سر تو ٹھنڈی چھاں والا او درخت کٹ چکا، او دی امی فوت ہو گئی ہے، او دا ابو فوت ہو گیا، او دا بھائی فوت ہو گیا، کسے میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ گیا، کنوں پتہ ہے لوگ آندے نے زمین اوہی تپ دیئے جتھے اگ لگی ہوندی ہے، کسے نو کی پتہ ہے اے دا دکھ کنا ہے، کسے نو کی پتہ ہے اے دے دل دی کیفیت حالت کی ہے، اسی تے ایک آدھے نیا کول بے کے جی مولانا صبر کرو، جی شیخ صاحب صبر کرو، حضرت صاحب صبر کرو، چودھری صاحب، حاجی صاحب جی صبر کرو، اللہ دی رضا تے راضی رہو۔ ہے واقعی بڑی بڑی گل صبر کرنا، پارے او دے کولو پوچھنا صبر کرنا اوکھا کنا ہے، کتنا مشکل ترین مرحلہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بی بی صبر کر، تے بی بی بیچاری پریشانی ویچ، ہائے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں، بی بی پریشانی ویچ اور اپنے پیارے دی جدائی دے غم ویچ مبتلا ہے، انہیں پہچانے ہی نہیں اے منو تلقین کرنے والی ہستی کون ہے۔ آپ فرماندے نے بی بی صبر کر، ادھر شدت غم میں تے بی بی کہن لگی اپنے دھیان نہیں بیٹھی ہے، دھیان دیئے مینو صبر دیاں تلقینہ کرنے والیا، تیرا کوئی مرے تے میں ویکھاں توں کہ میں صبر کرنا ہے۔
نبی پاک سمجھ گئے کہ غم دی شدت پہچان نہیں سکے. میرے آقا علیہ السلام خاموشی نہ تشریف لے جاندے نے. کسے ویکھیا آیا آ کے کہن لگا بی بی پتہ ہی سخت جملیاں دا تبادلہ کدے نہ کر بیٹھی ہیں. کہن لگی میں جان دی نہیں میں پہچان نہیں سکی. کہن لگے کملیے اے تے اللہ دے پیارے مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی سے. جلدی نال قبر کولوں اٹھی میرے پاک پیغمبر دے در دولت حاضر ہو جان دیے معذرت کر دیے. اللہ دے پیارے نبی جی میں معذرت خواہاں میں پہچان نہیں سکی. غم اتنا زیادہ میں جان ہی نہیں سکی. اور اے اللہ دے پیارے نبی جی میں ہون وعدہ کرنیا میں صبر کرانگے. تے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے الصبر عند صدمت الاولا. رو دو کے تے سارے ہی صبر کر لیندے نے. ہائے پیٹ پٹ کے تے سارے ہی صبر کر لیندے نے. گریبان پھاڑ کے تے سارے ہی صبر کر لیندے نے. نوحہ کر کے چیرہ پیٹ کے اے تے سارے ہی صبر کر لیندے نے. صبر ایدہ نام نہیں صبر اینو آندے نے جدوں چوٹ لگے اودوں صبر کرے. چوٹ لگے کلیجہ دکھے تے فوراً اپنے اللہ دی رضا تے راضی رہے اللہ دی رضا تے صابر رہے. اور ایک وہی وجہ کائنات امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جس بندے کو لو اللہ بچے دی نعمت نو واپس چھین لوے واپس بلا لوے پھر او بندہ اپنے اللہ دی رضا تے راضی رہندہ. ملائکہ اللہ دے ہاں تشریف لے جاندے نے. اللہ ذوالجلال باوجود پتہ ہوندے اپنے فرشتیاں کولوں سوال کر دینے ملائکہ منو دسو گا میرے بندے دے اکھاں دا چین تے نور کھو کے لے آندہ دے. جی مالک لے آندہ او دے دل دا چین تے قرار چھین کے لے آئے ہو. جی مالک لے آئے ہاں. اچھا منو یہ دسو میرے بندے دا رد عمل کی سی. ہر شے دا رد عمل ہوندہ ہے نا. میرے بندے دا رد عمل کی سی. واہ ویلا کردہ سی چیرہ پیٹ دا سی گریبان پھاڑ دا سی بے صبری دا مظاہرہ کردہ سی. اللہ نہیں او تے ایک نکر لگ کے بیٹھے تے پڑھی جاندہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. اللہ ہوتے تیری رضا تے راضی ہے ہوتے تیری رضا تے صابر تے شاکر ہے. اللہ فرماندے نے فرشتیوں ابنو لے عبدی بیتن فی الجنہ میرے بندے واسطے جنت ویچ ایک محل بنا دیو وسموہ بیت الحمد تے اے چونکہ میریاں حمدائیں بیان کری جاندہ میریاں بزرگیاں بیان کری جاندہ اے دے محل دا نامی بیت الحمد رکھ دیو. اے دے محل دا نامی بیت الحمد رکھ دیو. میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال فرما رہنے میری رضا تے صابر رہن والا شاکر رہن والا. اور وقت دے نالنا رب العالمین اپنے مومن بندیانو امتحان وچ تے ضرور پاندے نے آزمائشاں تے ضرور فرماندے نے. اسے واسطے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے والا نبلونکم بشیئن من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین.
اللہ فرماندے نے میں اپنے بندیاں دا امتحان تے ضرور لیا کرنا وا کسے نہ کسے طریقے نال اللہ ذوالجلال بندیاں دا امتحان فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع فرمایا کدی میں ڈرا کے آزمانا وا دشمن دا خوف تے دشمن دا روب پا کے آزمانا وا والجوع کدی میں بھکھاں دے کے آزمانا وا ونقص من الاموال کدی میں مالاں وچ کمی کر کے آزمانا وا یعنی انج کہہ لو کدی اللہ دولتاں دے کے آزمان دے نے کدی اللہ دولتاں کھو کے آزمان دے نے یہ رب دا نظام ہے فرمایا کدی میں دے کے آزمانا وا کدی میں چھین کے آزمانا وا کدی اولاد دے کے آزمانا وا کدی اولاداں کھو کے آزمانا وا اور رب العالمین دے امتحان ایسے ساڑی تو اڈی تے حیثیت ہی کوئی نہیں انبیاء علیہم السلام دی جماعت اللہ جتھے جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا آفا یونس ربانی صاحب اگے آ جاؤ ماشاءاللہ آ جاؤ تشریف لے اللہ نے سیدنا لمبی زندگی عطا فرمائے امتحان اللہ اپنے بندیاں دا ضرور فرمان انبیاء علیہم السلام تین چیزاں نال اللہ بندے دا امتحان کر دے نے مال اولاد بطور خاص مال اولاد اینا دو چیزاں نال خاص کر کے اللہ بندیاں دا امتحان فرماندے نے تے مومن میں پہلا عرض کیتی ہے مومن گھاٹے چ رہندے ہی نہیں یا تے اللہ دا شکریہ ادا کرے گا تے شکر دے بدلے رب نے اپنیاں رحمتاں برسان دا وعدہ فرمایا تے یا پریشانی تے صبر کرے گا تے صبر دا بدلہ صبر دا بدلہ سیدھا سیدھا جنت اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے برگزیدہ نبی نے امتحان بھی کچھ چھوٹا جا امتحان نہیں آزمائش بھی کچھ چھوٹی جی آزمائش نہیں بڑا لمبا امتحان تقریباً 40 سال دا 40 ورے دا اللہ دے نبی دا امتحان جناب یعقوب علیہ السلام نے تے اللہ دے پیارے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے آپ دے کول آئے تے اپنے ابا جی نہ گفتگو فرماندے نے اے دے تو پہلا جناب یوسف علیہ السلام اپنے باپ دے سامنے بیٹھے نے تے اپنا ایک قصہ اپنا ایک خواب بیان فرماندے نے یا آبات یا آبات انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا جی میں ایک خواب ویکھیا 11 ستارے نے ایک چانے تے ایک سورج ابا جی وہ سارے مینوں سجدہ کر دینے بے تے باپ نبی سی خواب دی تعبیر جان دے سن فرماندے نے یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین میرے بیٹے اے خواب پراوانو نہ دسی پراوانو
لیکن ہوندا ہوئی ہے جو اللہ نو منظور ہوندا ہے۔ ایک تے جناب یوسف عمر تھوڑی ہے، بھراواں نو 10 بیٹھے، بھرا بھی نبی دے بیٹے سے انہاں آکھیا اچھا تعبیر دا اندازہ ہو گیا ہے۔ تعبیر کی ہے 11 ستاریاں تو مراد 11 بھرا نے یوسف علیہ السلام دے، سورج تے چند تو مراد اماں جی تے ابا جی نے۔ بھراواں نو بھی تعبیر دی سمجھ آ گئی، اچھا تو ساڈے کولوں سجدہ کرانا، ویکھ اسی تیرا بان کیویں وٹنے، ویکھ تیرا علاج کی کرنے آ۔ حسد ایڈی بری لعنت تے بیماری ہے، دعا کرو اللہ حسد دی بیماری نو سارے نو بچا کے رکھ۔ ابا جی کول چلا، ابا جی ہر ویلے یوسف نو کچھڑے چاڑی رکھ دے ہو، اینو چھڈیا کرو، باہر پھریا ٹریا کرے، وہ جنگل دی سیر کر کے آئے، ساڈے نال جائے، ہوا بدلی ہو جائے گی۔ ابا جی فرماندے نے پترو تسی تے جوان جانو، یوسف بچائے کتے ایسا مینوں خطرہ لگ دے، تسی آپ تے آنے لگ جاؤ تے یوسف نو کوئی درندہ اٹھا کے لے جائے، کوئی بھیڑی آئی اٹھا کے لے جائے۔ ابا جی ساڑھے ہوندیاں سی چنگے پلے جنے جوان شیران گے، تے ساڑھے ہوندیاں والا یوسف نو کون ہاتھ لائے گا، ساڑھے تے مر جان دا مقام ہویا۔ ابا جی نو مطمئن کر لیا تے بندہ جتھے بہتا اعتماد کر دے اوتھوں ہی دھوکا کھا جاندے۔ ہن اولاد نالوں ود کے کچھ ہے جس تے بندہ اعتماد کر سکے، تے اولاد اونا دے منصوبے کچھ اور نے، پروگرامی کچھ اور نے۔ جناب یوسف علیہ السلام نو لے گئے، ابا جی نو منوا لیا، یوسف علیہ السلام نو لے گئے نے تے جا کے پروگرام دے مطابق اینا کھووچ سٹن دا ارادہ کر لیا۔ پرا سٹن لگے نے، پرا نو کھووچ اللہ ذوالجلال فرماندے نے پیاریا گھبرانا نہیں، اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا۔ گھبرانا نہیں، اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا۔ تے پھر میرے مالک نے مہربانیاں فرمائیاں، میرے بھائی میرے برادر کون جاندہ سی کال دے وک دے وکان دے یوسف نو اللہ مصر دا حکمران بنا دے وے گا۔ پر آماں کھووے چو سٹیا تے نگرانی بھی آپ کرن ڈینے، انج نگرانی کر دیا نظر پئی ایک کافلہ لنگ دے پیا، او پانی تلاش کر دے انج کھووے چاتی ماری، پانی دی بجائے منڈا لب گئے، تے منڈا بھی سونا، منڈا بھی نبی ہندائی سونا ہے، نبی عقل دا سونا، نبی شکل دا سونا، منڈا بھی سونا لب گیا، کڑ لیا۔ تے پراواں نو بھی پتہ لگا، دوڑے آنے ہے منڈا دے ساڑھا، اونجے وے کہ اساں ویچنا جے خریدنا جے تے ویچن ڈینے کون ویچن ڈینے پرانو ویچن ڈینے اللہ لو جی سودا ہون لگا کنے دا، کروڑا روپیہ دا، ارباں روپیہ دا نہیں، وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ، چاند کوڑیاں دے بدلے، چاند درمان دے بدلے ایڈا سونا بچہ یوسف فروخت کر دیتا ہے۔ تے نالاں دے نے تیان رکھے آجے، ایک کتے تو آڈے کافلے چو نس نہ جائے، کتے چھپ نہ جائے، کافلے والے آن دی نگرانی، کافلے والے آن دے انڈر چ جناب یوسف نے پرا جاندے نے پہ تے جاندے پراوان دی کانڈ ویندے نے تے دل خون دے آنسو روندائے بیا تے اپنے اس کافلے دے سالار نو کہن لگے ایک واری مینو اجازت دیو نا، میں اونا جاندے ہاں مسافرانوں گلے تے مل لواں، میں اپنے کلیجے ٹھنڈ پا لواں۔ لے ہون جناب یوسف
یوسف اجازتاں لئیاں پراواں دی نظر پئی یوسف تے پھر آ رہا کھڑے ویندے نے آندے نے یوسف تو کدھر آندہ ایک واری زندگی چا آخری وارا منو اپنے کلیجے نہ لگا لو ایک واری میں تو آڑے گلے لگ کے ملنا چاہنا ہوں زندگی اندر دوبارہ شاید ہی کتے ملاقات دا امکان ہے پر آوانا ملاقاتاں ہو رہی آنے ویرانو الوداع کر دینے تے نالان دینے لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے تے ملو جان دی واری اس ملنے نو میں یاد رکھاں گا تے رواں گا عمراں ساری تسی کراں وچ خوشیاں وسو تسی کراں وچ خوشیاں وسو تے اساں نصیب جدائیاں رال کے بین نصیباں والے نال پیاریاں پائیاں سر چمے دستاراں چمے سر چمے دستاراں چمے اوے سر چمے دستاراں چمے تے دیندہ نیک دعائیں اے کاربار یعقوب نبی دے اے اولاد یعقوب نبی دی تو انو خوش رکھے رب سائیں میرے بھائی میں پہلا عرض کیتا ہے حالات صدا ایک جیسے رہندے حالات صدا ایک جیسے نہیں رہندے اللہ نے کھوچو کڈیا کون جاندہ سی کہ جناب یوسف نو اے مرتبے مل جان گے کھوچو کڈیا وک دے مصر دیاں گلیاں اندر مصر دے بازاراں اندر مصر دیاں منڈیاں چ وک دا یوسف عزیز مصر دے گھر پہنچیا ایتھوں نکلے تے جیلے چلے گئے جیلوں نکلے تے تخت مصر دے بادشاہ بن جاندے نے حالات بدلے کھوج سٹن والے دانے منگنا اونڈینے تے ابا جی اپنی تھان روندے نے پہ اپنے بیٹے آنو فرما رہے نے فَصَبْرٌ جَمِيلٌ پترو حالات دس دینے واقعات دس دینے اے جو کچھ کیتا دے جو کچھ بنایا دے ان میں اے دیتے تبصرہ نہیں کردہ میں تے اپنے اللہ دی رضا واسطے صبر کر رہے ہوں میں اللہ دی رضا تے راضیاں بندہ صبر کر لے اللہ او دا صلہ دنیا تے بھی عطا فرمان دینے اللہ او دا صلہ جنت دی شکل وچ بھی عطا فرما دیں گے اللہ اللہ حالات بدلے یوسف تخت مصر تینے تے پرا دانے منگن جان ڈینے اینج سامنے کھلو کے آندے یا ایوہ العزیز مسنا و اہلنا الضر و جئنا ببضاعت مزجات فاوفلنا الکیلا وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین اے
تخت مصر تے بہن والے بادشاہ وا تھوڑے جنے پیسے لے کے آئے اینا پیسیاں دے دانے بھی تے تھوڑے ہی لبنے نے اینا پیسیاں دے بھی دانے دے نال ساڑے تے کو صدقہ بھی کر دے اسی بڑا لمبا پینا بڑا لمبا سفر کر کے آئے ایک واری دانے ملے دو واری ملے تین واری ملے تے ہون رب العالمین فرماندے نے اے میرے یوسف راز کھول دیو جناب یوسف کول پرا دانے لینا آئے نے تے انج سامنے کھلوتے نے تے یوسف علیہ السلام فرماندے نے اوے کنان چو آن والے ہو اے دسو گاں کوئی تو آنو چیتائے ما فعلتم بے یوسف کوئی چیتا جے تساں یوسف نال کی بنائی ہے پیروں زمین نکل گئی لرزہ برندام نے کتھے کنانے کتھے یوسف کوئی 40 سال دا عرصہ گزر گیا تے یوسف تے کتھے کنان تے کتھے مصر دا بادشاہ یوسف دے ذکر چھیڑ بیٹھا ما فعلتم بے یوسف پتا جے یوسف نہ تساں کی کیتی ہے تے ہون ایک نے ذرا حوصلہ کیتا ہمت کیتی تے ویکے نہ چنگی طرح تے اندھا انکا لانتا یوسف اور تخت مصر تے بین والیا انکا لانتا یوسف صحیح صحیح دسیں کتے تو یوسف تے نہیں صحیح صحیح دسیں کتے تو ہی تے یوسف نہیں تے جناب یوسف فرمان دینے آنا یوسف ہاں میں یوسف یہاں وہذا اخی تے اے میرا چور نہیں اے میرا ماں جمعہ ویر بنیامین ہے میرے بھائی میرے برادر صبر دا بدلہ اللہ دنیا تے بھی عطا فرمان دینے اللہ ذوالجلال نے رحمتاں فرمائیاں ابا جی نو بلایا اماں جی نو بلایا ویرانو بلایا اینج آپ تخت مصر تے بیٹھے نے اللہ دا قرآن دا ورفا آباوی علی العرش وخروا له سجدا وقال یا ابت ھذا تأویل رؤیا من قبل قد جعلها ربی حقا ابا جی تے اماں جی تخت بیٹھے نے پر سامنے چکے نے تے انج ابا جی دے کندھے تے ہاتھ رکھ کے آندے نے یا آبا تے اے میرے ابا جی او 40 سال پہلا جیڑا مینوں خواب آیا سی آ ویکھو اللہ نے او دی تعبیر بنا چھڑی ہے میرے بھائی میرے برادر صبر اللہ آزمان دینے اپنے پیارے انہوں دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یاران کافر ظالم فاسق فاجر او لٹ دینی موج بہاران حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں اے اپنے پیاریاں دی احتیاز
अजमैशां करदा है। चीर दिता ज़करिया ताईं ए सारो ते रख आरी, अयूब दे तन पाई बीमारी, ओ केड़ मुसीबत भारी। ते किसरा कैसर रब दे दुश्मन, किसरा कैसर रब दे दुश्मन, ऐश करन मन भांदे। ते साडे आका फाकियां कोलों पत्थर पेट बनांदे। अल्लाह फरमांदे ने असी इम्तिहान करने आजमाने। अल्लाह फरमांदे ने मिनल खौफे वल जोए व नक्सिम मिनल अमवाले वल अनफुस वस्समरात व बश्शिरिस साबिरीन। खुशखबरियां जन्नत दियां अल्लाह फरमाते ने सबर करने वाले वास्ते ने। साबर बंदियां नू अल्लाह दुनिया ते भी अजरे अजीम नाल माला माल फरमा देंदे ने। हुण माल दा सबर, माल दी अजमैश आई है, इम्तिहान आया ते अल्लाह दी रजा वास्ते सबर करदा है। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दे मुतालिक सीरत निगारा ने लिखे है, आम मौलवी नहीं सन मस्जिद दे, 5-7-10 हज़ार रुपया तनख्वाह ले, बहुत बड़े कारोबारी सन इमाम बुखारी रहमतुल्लाह, और इन्हां दे वालिद बहुत बड़े ताजर सन। इमाम साहब दे वालिद फरमांदे ने जदों फौत होने लगे न, फरमान लगे जिन्ना मेरा सरमाया, जिन्नी दौलत है, मेरा ख्याल है साढ़े चों ऐस माशरे और ऐस दौर शायद 100 वाली गल कोई नहीं, शायद 1000 वाली भी गल कोई नहीं, लखां चो कोई एक होएगा। दुआ करो अल्लाह सानू रिज़्क़े हलाल नसीब फरमाए। इमाम साहब रहमतुल्लाह अलैह दे वालिद फरमांदे ने मेरा जिन्ना सरमाया है, जिन्ना माल है, इस पूरे माल च 1 दिरहम, साड़ी जबान 1 रुपया कह लो, पूरे माल 1 दिरहम हराम दा ते दूर दी गल है, शक वाला भी नहीं। हराम ते दूर दी गल है, शक वाला भी नहीं, ऐन रिज़्क़े हलाल है। और मैं कहा करना इंज दा रिज़्क़ खा के जे पुत्र इमाम बुखारी नहीं बनेगा ते कौन बनेगा। इमाम साहब रहमतुल्लाह अलैह दा बहरी जहाज आ रहा है, तिजारत दा माल है, खादम आया, मुलाजम आया, आके कहने लगा इमाम साहब बड़ी परेशानी वाली गल है, बड़ा इम्तिहान आ गया, आज़मैश आ गई। की होया? जहाज गरक हो गया, तबाह हो गया। फरमाया अल्हम्दुलिल्लाह, सुभान, वाह वैला नहीं, रौला नहीं, दुहाई नहीं, अल्हम्दुलिल्लाह। कुछ वक़्त दे बाद मुलाजम आया, कहने लगा जी सॉरी, माज़रत खामा, गलती लगी है, साडा जहाज बिल्कुल महफूज है, वो दूसरा जहाज गरक होया। फरमांदे ने अल्हम्दुलिल्लाह। वो सरकार डुब गया ते तां भी अल्हम्दुलिल्लाह, तर पे है बच गया ते तां भी अल्हम्दुलिल्लाह। कहने लगे माल दुनिया दा, ना आए दी खुशी ना गए दा गम। दुआ करो अल्लाह सानू इंज दी जिंदगी नसीब फरमाए। अल्लाह जुल जलाल वल इकराम इम्तिहान कर देने।
کدی مال نال مال دے کے اللہ آزماندے نے، کدی مال کھو کے بھی میرے مالک آزماندے نے، کدی دولتاں دے کے کدی کھو کے، اور کدی اولاداں دے کے اللہ کدی اولاداں کھو کے آزماندے نے۔ تے مومن بندہ جیڑا ہر حال وچ اللہ دی رضا تے راضی، اللہ دی رضا تے صابر تے شاکر رہندا ہے۔ کیویں اللہ دی طرفوں امتحان، اور امتحان آندے ہی رب دے پیاریاں واسطے نے۔ ایک سوال پیدا ہوندا ہے کہ پریشانیاں تے ظاہر ہے کافراں تے بھی آندیاں نے، مومناں تے بھی آندیاں نے، کیویں پتہ لگے گا کہ آزمائش کدے واسطے وے، اجر ثواب کدے واسطے، کیویں پتہ لگے گا؟ سیرت نگاراں نے لکھیا ہے ایک آزمائش آئی ہے، مثال دے طور تے کاروبار چ گھاٹا پی گیا ہے، اولاد فوت ہو گئی ہے، بڑی وڈی آزمائش ہے۔ اس آزمائش دے اندر جے تے بندہ اپنے اللہ نال لو لگا لے، جے رب نال اگے رابطہ گھٹ سی، اور زیادہ رب نال رابطہ مضبوط کر لے، اور زیادہ اللہ دے قریب ہو جائے، اور زیادہ ذکر اذکار اندر مشغول ہو جائے، تے سمجھ لو اے مومن اے دے تے اللہ دی طرفوں آزمائش آئی ہے، تے اے اپنے رب نال اور زیادہ منسلک ہو گیا، تے جے واہ ویلا کرے تے آ جو کوئی ساڈے چلدا ہے سانو ہی پہنچو گھاٹا پیندا خورے اساں رب دے ماں پٹے نے، انا للہ و انا الیہ راجعون، جے تے انج دے جملے تے انج دی بکواس کردا اے دا مطلب اے وے اس بندے نو نہ دنیا اندر کوئی فائدہ ملنا نہ آخرت اندر کوئی فائدہ ملنا۔ مومن بندہ اولاد دا امتحان آیا، اولاد دی آزمائش آئی ہے، اور میں پہلا عرض کیتا ہے نا جس بندے تے آزمائش آندی ہے پتہ انہوں لگدا ہے، تیسرے بندے نو کی پتہ ہے آگ جتھے جل دیئے جگہ اوہی گرم ہوندیے، زمین اوہی تپ دیئے، نال دے نو کی پتہ لگدا ہے۔ ذرا غور کرنا، خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام جیسی ہستی، آپ جیسی شخصیت، آپ جیسا رب دا پیارا کائنات اندر کوئی نہیں۔